یاداں دے ستھر تے اکھیاں دے رلے۔ افضل بھائی، میرا دل پٹیندا اے نماشاں توں پچھے، او واڈھے جے سجناں نوں کملا تے رملا بڑے سد مریندا اے۔ واڈھے جے سجناں نوں کملا تے رملا بڑے سد مریندا اے۔ نماشاں توں پچھے میں اونوں بھلاون دا پورھا کرینداں۔ میں، معذرت نال، تہاڈی فرمائش رہ گئی۔ میں کرینا۔ میں اونوں بھلاون دا پورھا کرینا، او مینوں ستاون دا حیلہ کریندا اے۔ واہ بھائی واہ۔ میں خوشیاں ڈھونڈینا مقدر دی جوہ وچ دکھڑے ودھاون دا۔ میں خوشیاں ڈھونڈینا مقدر دی جوہ وچ، رستم او دکھڑے ودھاون دا حیلہ کریندا اے۔ میں چاہنا حیاتی نوں ہس کے ہنڈاواں۔ واہ بھائی واہ۔ او الٹا رواون دا حیلہ کریندا اے۔ میں سارا دینہہ بنینا امیداں دی کلی، او تیلی چا لیندا اے نماشاں توں۔ ہائے ہائے۔ واہ بھائی واہ۔ میں سارا دینہہ بنینا امیداں دی کلی، او تیلی چا لیندا اے نماشاں توں پچھے، او واڈھے جے سجناں نوں کملا تے رملا۔ کیویں؟ بڑے سد مریندا اے۔ نماشاں۔ بڑے سد مریندا اے نماشاں توں پچھے۔ بس ہک وار میرا او بنیا مہمان۔ میں سدھراں دی سیج اتے اونوں بہایا، انجے بہہ کے اٹھیا تے وت کوئی نہ بیٹھا۔ ہاں۔ جاون دے پاروں چا اس سر ہلایا، میں کھاڈی چا نپی تے ہتھ وچ بدھے۔ رو رو کے نالے ہا اتنا الایا۔ کی آکھیا؟ او گھر آئے پراہنے نوں تسی چا دسو، بھلا کوئی ٹریندا اے نماشاں؟ ہائے ہائے۔